اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمینن اس شخص دے بارے جیڑا شخص اپنی اولاد دے بوسے گھندے اور اپنی اولاد کو خوش رکھ دے اور اپنی اولاد کو خوش رکھن دے نال نال قرآن دی تعلیم دین دے تا تیرے میرے آقا ارشاد فرمینن بروز قیامت اللہ رب العزت اون شخص کو جڑا اولاد دے بوسے گندا اولاد کو خوش رکھدا اور اولاد کو قرآن دی تعلیم دیندا اللہ پورے عالم معاشر دے سامنے انہاں کو ندا دے سی اس شخص کو اور اس شخص دی اولاد دی والدہ کو اللہ معاشر دی ایک جگہ تے جمع فرمیشی اور جلے وہ اللہ دی نداتے لبیک آدھوئے معاشر دے سامنے والدین آویشن اللہ رب العزت قیمتی انہاں کو دو لباس عطا فرمیشی اور انہاں لوگاں دے اون لباس پاور دی وجہ تو وجود دے وچوں جیڑا نور نکل سی اون نور دے ذریعے جنت دے وچ بیٹھے ہوئے لوگ او خوش ہو ویسن اور انہاں دے چہرے انہاں دے نور دی وجہ تو روشن ہو ویسن تا ساکوں اللہ رب العزت اے انعام پاون دی توفیق عطا فرماوے اپنی اولاد دے بوسے گنن انہاں کو خوش رکھن اور انہاں کو قرآن دی تعلیم دیون دی اللہ توفیق اور سعادتوں سرفراز فرماوے والحمدللہ رب العالمین۔